نین ملاون دا نتیجہ میں کتنا تکوں آکھے نسے پیار کریں دے مہربانی سی میں کتنا تکوں آکھے نسے پیار کریں دے ہن ڈے گدھی زہر کو کھاون دا نتیجہ میں کتنا تکوں آکھے نسے پیار کریں دے ہن ڈے گدھی زہر کو کھاون دا نتیجہ تیں کہیں نہیں ڈٹھے جبھی تے مکراس چلیں دے تو جان دا نہیں ڈھیر علاوان دا نتیجہ تیں کہیں نہیں ڈٹھے جبھی تے مکراس چلیں دے تو جان دا نہیں ڈھیر علاوان دا نتیجہ یوسف ہتھو لون تے بک برکی گیا ہے اے نکتھے کو زخم دکھاون دا نتیجہ ایک تاڑی مرا سو یار زور مہمان شاعر ہے مہربانی بہت اچھے یوسف ہتھو لون تے بک برکی گیا ہے اے نکتھے کو زخم دکھاون دا نتیجہ اور تیرے خنجر دی جائیں وقت رہ مر ونجے میرے خوابیں اتے خاک پاتی ونی اپنے بالے کو بکھا سماگ انسان میں تو بھی مرے تا دولت کو چاہتی ونی تیرے خنجر دی جائیں وقت رہ مر ونجے میرے خوابیں اتے خاک پاتی ونی اپنے بالے کو بکھا سماگ انسان میں تو بھی مرے تا دولت کو چاہتی ونی ون پیار دا پاندھی پندھ کر ون ہئی گاج اندھاریاں اوکھیاں ہن گھر دیکھ اجڑتے اف نہ کر محبوب دا داریاں اوکھیاں ہن اے کھیڑ کھڈاری بہوں کھیجن ای کھیڑ دا واریاں اوکھیاں ہن سر بچ گئی ون خیراتاں کر میرا یوسف یاریاں اوکھیاں ہن مہربانی سی ون پیار دا پاندھی پند کر ون ہئی گاج اندھاریاں اوکھیاں ہن گھر دیکھ اجڑتے اف نہ کر محبوب دا داریاں اوکھیاں ہن اے کھیڑ کھڈاری بہوں کھیجن ای کھیڑ دا واریاں اوکھیاں ہن سر بچ گئی ون خیراتاں کر میرا یوسف یاریاں اوکھیاں ہن سکھ سینے سانپ کے درشن دی دیدار تیرا مانگ دیکھوں ہاں تیرے رنگ دے وچ رنگویج کرائیں ول دنیا دے رنگ دیکھوں ہاں پاتوک تیری من مرضی دا کہیں دار اتے دنگ دیکھوں ہاں تیرا یوسف ورد کریں دے ہوئے سر سولی تے ٹنگ دیکھوں ہاں ساکو غربت چیر چتھیڑ سٹے ساڑے جسم دا لیراں او پینی خاک خواب یکے او تک تا بیراں او پینی اے مندریاں اپنا واپس گھن چا ون تصویراں او پینی ہاتھ ادھڑے یوسف او لاتھن بدبخت لکیراں او پینی